میں اگلے دن ایک کتاب پڑھ رہا سا المنتظم فی تاریخ الملوک والامم، عربی کی کتاب. اللہ نے جبریل نو کہا جبریل جیڑا لباس میرے صدیق نے زمین تے پایا ٹانتا تو بھی فرشتیاں نو لباس پہنا لے، فرشتیاں دی جماعت نو لے کے تے میرے پیغمبر کو چلا جا تے میرے پیغمبر نو کہہ عرشاں دا رب ابو بکر نو سلام کہہ رہے ہیں. سبحان. تے کتے آقا فرماندے نے عائشہ اے سامنے جبریل کھڑا تیرے واسطے رب دا سلام لے کے آئے. میں کہا صدیق دے گھرانے والے ہو تھوڑی عظمت ہی بڑی ہے، تھانوں عرشاں دا رب بھی سلام کر رہے ہیں. اما جی عائشہ نو کہہ رہے ہیں تے ماں عائشہ دی 3 دن فی ثلاثتی لیال 3 دن جبریل جڑا ہے وہ رومال دے اندر تصویر لپیٹ کے لے اوندا رہا اس طرح. تے آقا فرماندے نے عائشہ میں کھول نہ ساں تو نہیں سیں تے نال آندا سی حاضی زوجتک فی الدنیا والآخرہ. سونیا تیری دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی. تے آقا فرماندے نے عائشہ تو زوجتی فی الجنہ، عائشہ تے جنت بھی میری بیوی ہوئے گی. سبحان اللہ. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ویکھ لے تیری میری بیٹی دا رشتہ کوئی موچی کرے، نائی کرے، ایم پی اے کرے، ایم این اے کرے، نمبردار کرے، چودھری کرے، مولوی کرے، خطیب کرے، چاچا کرے، تایا کرے، اور تیری میری بیٹی دا رشتہ دنیا دا کوئی عام آدمی کرے. صدیق میں تیری عظمت تو قربان جاواں تیری بیٹی دا رشتہ کیتا تے عرش دے رب ذوالجلال نے خود کیتا ہے. عائشہ نبی دی پسند نہیں خدا دی پسند ہے. وہی دے ذریعے نکاح ہویا ہے. میں دی عظمت کیوں نہ بیان کرا جدے تے الزام آئے تے اللہ آسمان تو 18 آیات نازل کر دے. اور بلکہ میں تے کہنا تیمم بھی نازل ہویا ہے سبب میری امی بڑی. پتہ ہے تھانوں سفر دے اندر آقا نے ادن بھی ہار ہی گواچ گیا سی، ہار گم ہو گیا. صحابہ لب رہے نے کو نہیں لبدا. فجر دی نماز دا ٹائم جان دے. حضرت ابو بکر نو آن کے صحابہ نے شکایت یار ہار گم ہو گیا، فجر دی نماز جان دی ہے، پانی بھی کوئی نہیں، پانی دا پتہ ہی نہیں کتنے ملے گا. تے صدیق نو غصہ آیا تے خیمے دے اندر نا اما جی عائشہ دی گود دے اندر میرے پیغمبر نے سر رکھیا تے آقا ستے رہے تے اما جی عائشہ بیٹھی ہے. ابو بکر نے جا کے نا غصے نہ اما جی عائشہ دی وکھی دے اندر اسرا ہوج ماری، ادھروں ہوج وجی ادھروں عرش تے رب نو جلال آیا. فرمایا جبریل جاؤ پاویں عائشہ دا باپ ہے پاویں ابو بکر کیوں نہ ہوئے مینوں اے ہوج چنگی نہیں لگی. اج تو بعد میں قیامت تک مٹی دا تیمم نازل کر دیتا ہے، جتے پانی نہ ملے تیمم کر کے نماز پڑھ لو قبول میں کر لواں گا. آقا فرماندے نے عائشہ جدوں تیرے تے پریشانی ہوندی ہے امت واسطے آسانی پیدا ہو جاتی. اللہ ایک کرانا ہی بڑی عظمت والا. ماں عائشہ نو گالاں کر دیو ظالمو حیا نہیں جی ہوندی. حقیقی ماں دا منکر ہوئے تو انہوں تے لوگ آندے نے حرام دے تے جڑا ایمانی ماں دا منکر ہوئے بول دے نے. اما جی عائشہ نو کہنے کیا نا ماں جی تھانوں فلانا بندہ برا کہندا ہے. ماں جی فرماندیاں نے میں مومنا دی ماں ہاں. میں کنہ دی ماں ہاں؟ مومنا دی ماں ہاں، کافراں دی ماں نہیں. جڑا مومن ہے وہی میں ماں ہاں. ایک دن اما جی حضرت فاطمہ رضی اللہ تعالی فرمان لگیاں اما جی عائشہ نو عائشہ ماں جی تھوڑی عظمت میرے نالوں زیادہ ہے. فرمایا میری ماں دا نام خدیجہ میرے باپ دا نام محمد صلی اللہ علیہ وسلم. حسنین دی ماں ویکھ لے ہر پاسیوں میری عظمت زیادہ ہے. اما جی عائشہ فرماندیاں نے شک تے کوئی نہیں تیری عظمت زیادہ ہے. اللہ اللہ
تو تیرے باپ دا نام محمد ہے، ماں دا نام ختیجہ ہے، حسنین دی ماں ہے، علی دی بیوی ہے، عظمت تیری زیادہ ہے، لیکن فاطمہ گل سن لے، قیامت دا دن ہوئے گا، تیرا ہاتھ علی دے ہاتھ چ ہوئے گا، میرا ہاتھ نبی دے ہاتھ چ ہوئے گا۔ سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ، کسی بندے نے پوچھا جی ختیجۃ الکبریٰ دی شان زیادہ ہے یا ماں عائشہ دی شان زیادہ ہے؟ واہ سید جتے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمت نا۔ جواب کی دیتا؟ فرمایا جدو اما ختیجہ دا نکاح ہویا سی ادو نبی محمد بن عبداللہ سی، تے جدو عائشہ دا نکاح ہویا ادو محمد رسول اللہ سی۔ جو فرق محمد بن عبداللہ تے محمد رسول اللہ دا وہی فرق ختیجہ تے عائشہ دی عظمت و شان دا۔ کرا نہیں ایسا اللہ حضرت ابو بکر صدیق قید رضی اللہ تعالی۔ ایک حدیث اور منو یاد آئی، کتاب السنہ سنن ابی داؤد، مولانا ماسٹر اصغر ججا صاحب استاد محترم، اللہ اللہ، کتاب السنہ سنن ابی داؤد حدیث نمبر 4660 اور 61۔ نبی علیہ السلام بیمار ہوئے، بلال آئے روٹین وہ باری نہ کھلو کے آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ۔ نبی علیہ السلام فرماندے نے بلال کسے نو کہہ دے نماز پڑھائے۔ ہائے ہائے ہائے، بلال نے نظر ماری، صدیق نظر نہیں آئے، پورے ہاؤس چ نظر ماری، صدیق نظر نہیں آئے، عمر نو پھڑ کے مصلے تے کھلار دیتا ہے۔ حضرت عمر مصلے تے کھلوئے، تکبیر ہوئی، آندے نے اللہ اکبر، عمر دا طبی طور تے آواز اچھا سی، میرا عمر کنا کو طاقتور سی۔ حضرت عمر نے اپنے پیر تھلے چمڑا رکھیا ہے، 7 بندیاں نو کہا تسی چمڑا میرے پیر تھلےوں کھچنا ہے، اور پسرور دے پاسیو چمڑا ٹوٹ گیا ہے، عمر دے پیر تھلےوں نہیں نکلیا۔ ایویں میرے پیغمبر نے منگ کے عمر نو نہیں سی لیا، کعبۃ اللہ دا لڑ نپ کے ویکھ لے ابراہیم نے آمینہ دے لال نو منگیا تے آمینہ دے لال نے میرے عمر نو منگیا۔ میرا عمر مراد ہی نہیں، مرید رسول ہی نہیں، بلکہ نبی دی مراد بھی بن کے آیا ہے، دعائے مصطفیٰ بن کے آیا ہے، عطائے خدا بن کے آیا ہے۔ من عمر نو عمر دراز ہوئی، شالا روے عمر دا دردی، میں تے ویکھیے عمر دے درد لکھاں دی عمر سمر دی، عمر دی شان پوچھنیاں حسین کولو پوچھ جدے کرتی ہے حیدر دی، حیران ہے یوسف پسروری بنا عمر دے تیری کیویں پئی اے عمر گزر دی۔ اور پوری زندگی ابو بکر و عمر نبی دے سجے کھبے رہے، کھبے عمر سجے ابو بکر بول دے نے، ہاں سجے ابو بکر کھبے، پوری زندگی آقا خطبہ دے رہے نے، ادھر ابو بکر بیٹھے نے، ادھر عمر بیٹھے، آقا بازار چ جا رہے نے، سجے ابو بکر ہے، کھبے عمر ہے۔ حتیٰ کہ ایک دن آقا اس طرح مسجد نبوی چ داخل ہوئے، ابو بکر عمر نال نے آپ نے دعا دے بازو پھڑے، ہا کذا نبعث یوم القیامہ، جس طرح میں مسجد سے داخل ہو رہا ہے ایویں قیامت دے دن اٹھائے جاواں۔ المتفق والمفترق خطیب بغدادی دی کتاب، ہائے ہائے ہائے، انا و ابو بکر و عمر خلقنا من تربۃ واحدہ وفیہا ندفن۔ لوگوں میں تے ابو بکر و عمر ایکو مٹی چ پیدا ہوئے ہاں، ایک کوئی مٹی چ دفن ہوواں گے، ایک کوئی مٹی چ دفن ہوواں گے، ایک کوئی مٹی چوں اٹھائے جاواں گے۔ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، جس مٹی جو بندہ پیدا ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے۔ ابو بکر و عمر دی مٹی کتھوں لئی؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، یہ تے ہستیاں پیدا ہی جنت چ ہوئیاں نے، تو ظالمہ گالاں کڈنا۔ قرآن کہندا ہے جڑے نبی نوح دی کشتی چ
سوار ہو گئے وہ جنتی نے تے جڑے نبی دے روزے چ سو گئے او بولو تے صحیح جڑے نبی دے روزے چ سو گئے جتھے میرے ابو بکر آرام کر رہے نے اج بھی 70,000 فرشتہ اللہ دیاں رحمتاں لے کے اس روزے تے نازل ہو رہے آئے سبحان اللہ سبحان تو جنہ مرضی پیٹ لے جنہ مرضی رو لے وزیر عرشاں تے ہے نے دو وزیر فرشاں تے ہے نے دو دوویں ہی نال نبی دے رہندے تو پاویں پیٹ تے پاویں رو میرے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نظر نہ آئے عمر نے مصلے تے کھلو گئے اللہ اکبر کیا ہے حجرے چ آواز جاندی ہے میرے نبی دا چہرہ جڑا سرخ ہو جاندا ہے غصے نال آقا اٹھدے نے جیڑی پتی مسے نبوی چ کھل دی ہے او دے نال میرے پیغمبر نے منہ لایا ہے آقا فرماندے نے لا لا نہیں نہیں اینا صدیق جو پوری کائنات دے ذاکرو اس حدیث کا انکار کرو علی موجود ہے حسن حسین موجود آقا فرمایا اینا صدیق اور میرا صدیق کتنے نے جواب نہیں آیا نماز ہو رہی واپس آ کے بہ گئے نماز مکمل ہوئی ابو بکر بھی آئے نماز تو بعد صحابہ نے سارا واقعہ سنایا ہائے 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 حجرہ عائشہ چاکا گئے ابن ابی قحافہ کتنے گئے سونے مدینے تو باہر نا کچھ جھگڑا جہا سی صلح کران واسطے گیا سا تو اتنے لیٹ ہو گیا نماز پڑھی فرمایا نہیں فرمایا جاؤ سارے صحابہ نو کٹھا کر کے نماز دوبارہ پڑھا دو اگر حدیث نہ ہوئے تو میں مجرم حدیث صحیح نہ ہوئے پھر بھی مجرم پوری زندگی مسلک اہل حدیث نے اسٹیج تے نہیں آنا اور مائی دا لال کوئی ذاکر اس حدیث نو غلط ثابت کر دے اس ذاکر نو میں اپنی گاڑی انعام چ دے دیا گا جاؤ آقا فرماندے نے ابو بکر نماز دوبارہ پڑھاؤ سونے نماز تے ہو گئی ہے عمر نے پڑھا دیتی ہے فرمایا مینوں بھی پتہ نماز ہو گئی ہے پر صدیق تو دوبارہ پڑھا تیری فرضی ہو جائے گی انہاں دی نفلی ہو جائے گی آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے رضی اللہ تعالی عنہ اوے ابو بکر نو گالیاں دینے والو واقعہ کربلا دی آڑ لے کے واقعہ کربلا جڑا وہ تے 61 ہجری چ ہویا 60 ہجری 35 ہجری چ میرے عثمان دنیا تو گئے 35 ہجری 35 تو بعد کنے سال بنتے پتہ 25 سال 25-26 سال جیڑا 25-26 سال بعد واقعہ کربلا پیش ہے وہ آڑ لے کے ابو بکر عمر نو گالیاں دینا حیا نہیں آتی قانون اور بل پاس ہو چکی ہے جیڑیاں زباناں ابو بکر و عمر دے خلاف بکواس کرن دیا انہاں نو چوک دے اندر تختہ دار تے لٹکایا جائے گا کہو انشاءاللہ اور بل پاس ہو چکیا ہے جڑا کسی صحابی دی توہین کردا ہے اہل حدیث امن دے قائل نے ساڈا عقیدہ ہے جڑے نبی دے صحابہ تے بکواس کردے نے انہاں تے مقدمے درج کیتے جان اور انہاں نو سزا دتی جائے اور بول دے نہیں جڑا ابو بکر دے خلاف جڑی زبان پونکے گی وہ گدی چو کھچ کے کتے آگے پا دیتی جائے کہو انشاءاللہ کی ہویا جے او اچھی کہو انشاءاللہ ابو بکر دی توہین برداشت کران گے عمر دی توہین برداشت کران گے عثمان و علی دی توہین برداشت کران گے نہیں انشاءاللہ جب تک سارے وجود چ جان ہے منہ چ زبان ہے نبی دے صحابہ دی عظمت دے شان دے جھنڈے گڈ چھڈاں گے تے جڑے نبی دے صحابہ دے دشمن نے انہاں دیاں جڑاں وڈ چھڈاں گے انشاءاللہ آئیے حضرت علی دی عدالت چ میں لے چلا ٹائم کافی ہو گیا آخری بات حضرت علی رضی اللہ تعالی عنہ دے گھر جدوں حضرت فاطمہ آئیاں نے جب تک فاطمہ رہیاں نے علی نے دوجی شادی کی تھی نہیں دوسری شادی نہیں کی تھی
فاطمہ دنیا تو فوت ہو گئی. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے نا حضرت علی نو اس بات کی وصیت کی تھی میرے تو بعد تہاں نکاح کرنا ہے تے میری عادات دی مالک جی میری عادتاں نے میرا کردار ہے. میری بڑی بہن زینب دی بیٹی امامہ. امامہ کون ہے؟ بولو. نبی دی نواسی. ہاں امامہ دا بھائی علی سی یہ نبی دا نواسا سی. جدو بدر دا مال غنیمت آیا نبی علیہ السلام تقسیم کر رہے ہیں آپ دی گود چ ایک بچی کھیل رہی سی وہ نام امامہ سی. اور جدو مکہ فتح ہویا جنہیں نبی دے کندھیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے وہ علی المرتضیٰ نہیں سی نبی دا نواسا علی سی. میں کیا نبی دی بیٹی ایک سی منو دسو پھر علی دی دوجی بیوی امامہ کون سی؟ وہ سمجھ آ رہی ہے کوئی نہ؟ دسو علی دی دوسری بیوی امامہ کون سی؟ علی نے دوسری بیوی کی تھی کدے کہن تے کی تھی؟ حضرت فاطمہ دے کہن تے. یہ دا مطلب ہے نبی دی ایک بیٹی نبی علی دی بیوی ہے دوجی بیٹی علی دی ساس ہے. وہ کوئی گل سمجھ آ رہی ہے کوئی نہ؟ بول دے نہیں. علی نے نکاح کیتے 18 بیٹے 17 بیٹیاں ہوئی. اللہ اکبر. 9 دے قریب بیویاں. بیٹا پیدا ہویا نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم آقا دے نام. پھر بیٹا پیدا ہویا. بیٹا پیدا ہوا حضرت حسن دوڑے دوڑے آئے ابا جی اس بھائی کا نام کی رکھنا ہے؟ فرمایا بیٹے محمد تو بعد روئے زمین تے اگر عظمت کا مالک ہے تو میرا ابو بکر ہی ہے رضی اللہ. اور جہاں دشمنی ہوئے دشمنوں کے نام اپنے بیٹیاں کے نام تے نہیں رکھے دے. کتاباں تیریاں 11 کتب دا حوالہ میرے علامہ احسان نے اشیاء اہل بیت کے اندر نقل کیتا ہے. 11 کتب دا حوالہ. اگر حوالہ نہ ہوئے رب کبریا دی قسم کھا کے کہنا ساڈی او سزا جڑی چور دی سزا. اگر حوالہ ٹھیک ہے یا اپنی کتاباں نو اگ لا دے یا اپنا عقیدہ ٹھیک کر لے. کشف الغمہ فی معرفت الائمہ جلاء العیون ملا باقر مجلسی دی الارشاد شیخ مفید دی. جاؤ ساریا کتاباں اٹھاؤ. علی دے کر دوجا بیٹا پیدا ہوا. ابا جی نام فرمایا ابو بکر. پھر تیسرا بیٹا پیدا ہوا. ابا جی نام فرمایا ابو بکر تو بعد اگر عظمت کا مالک ہے عمر ہی ہے رضی اللہ. پھر نام رکھیا عمر. پھر بیٹا پیدا ہوا نام رکھیا عثمان. پھر بیٹا پیدا ہوا نام رکھیا عباس. پوچھن والا پوچھتا ہے علی بیگانے پہلو چاچا باچ. علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو کیویں پیچھے کر سکتا ہے؟ جنہاں نو رب نے اگے کیتا ہوئے. ہائے اگے آؤ. حسن دے کر بیٹا پیدا ہوا. ابا جی نام فرمایا ابو بکر. ہائے ہائے پوتے دا نام ہی. دوسرا بیٹا پیدا ہوا. ابا جی نام فرمایا عمر. حسین دے کر بیٹا پیدا ہویا. ابا جی نام فرمایا ابو بکر. حضرت حسین آندے نے ابا جی بھائی دا نام ہی ابو بکر بھتیجے دا نام ہی ابو بکر بیٹے دا نام. حضرت علی آندے نے پتر حسین میں چاہنا جس گھر چ داخل ہوا اگے ابو بکر کھیلدا نظر آئے. ہائے ہائے اتنا پیار. اور کربلا دے شہداء دا ذکر کر دے ہو ابو بکرو عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ ذاکرو میرے صدیق دا ذکر کیوں نہیں کر دے؟ وہ 70 شہداء دے اندر سب تو پہلے جنہیں کربلا دے میدان چ جام شہادت نوش کیتا ہے وہ ابو بکر بن علی سی. دوسرے نمبر تے عمر بن علی سی. تیسرے نمبر تے عثمان بن علی سی. اور چوتھے نمبر تے جنہیں جام شہادت وہ ابو بکر بن حسن سی عمر بن حسن سی. اگے آئیے چھٹے نمبر تے جنہیں جام شہادت نوش کیتا ہے وہ ابو بکر بن حسین سی عمر بن حسین سی.
شہدائے کربلا دا ذکر کرنا ہے، ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کرتا؟ ظالمو اینا بغض بھی چنگا نہیں ہوندا۔ پھر جنہ سینیاں دے وچ بغض عمر ہوئے، بغض ابو بکر ہوئے، انہاں سینیاں دے اوتے پھر او مکے وجدے رہن، چھریاں چل دیے رہن تے چنگا ہے۔ میں کہا مکے تسی آپ مار دو، ذرا میرے کو کھا کے دیکھو، جے پانی مانگیا تو پھر دسی، یہ تو آپ مارنا ہے نا، ساڈے کو بھی کھا کے ویکھ نا۔ ابو بکر وہ شخصیت رضی اللہ تعالی، حضرت علی رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد ایک بندہ ہوندا ہے، آندا نبی تو بعد علی افضل ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ممبر منگوایا، کوفے دی مسجد سے سارے انو کٹھا کیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے، اوے کوفے دے لوگو سن لو، سب تو پہلے میرے نبی تو بعد ابو بکر، ثم عمر، ثم عثمان، ثم علی، اور اج تو بعد جنہیں کیا علی افضل ہے، علی انہوں لمحہ پا کے 80 درے لائے گا۔ یہ میرے علی دا عقیدہ ہے۔ حضرت علی نے 2.5 سال تک ابو بکر پیچھے نمازاں پڑھیاں، 10 سال تک عمر پیچھے، 12 سال تک عثمان پیچھے، کنیاں بن گئیاں؟ بولیا جے 24.5 سال دا عرصہ بنتا کہ نہیں؟ اگر علی نو اعتراض سی، ابو بکر دے دور چ بھی علی چیف جسٹس رہے نے، حضرت عمر دے دور چ بھی چیف جسٹس رہے نے، عثمان دے دور چ بھی چیف جسٹس رہے نے۔ اگر علی دی لڑائی سی یا ناراض سن، پھر 25 سال دیا نمازاں کتنے پڑھیاں؟ بولو دے صحیح نا۔ وہ اتنے مسیتے ایک بابا ناراض ہوئے تو مسلے دے مولوی نو نہیں کھلون دیندا، ہے کہ نہیں؟ تے علی چیف جسٹس بڑے بھارے ہوندے تھے، تے علی تے نمازاں انہاں دے پیچھے پڑھتے رہے نے۔ جے اعتراض سی پھر نمازاں کیوں پڑھیاں؟ بس یہ جواب دیو۔ جے اعتراض سی اپنے بیٹے پوتیاں دے نام تے ابو بکر و عمر دے نام کیوں رکھے؟ ہائے کیڑے ویلے یاد آئے جعفر طیار رضی اللہ تعالی جنگ موتا شہید ہوئے، بھابی بیوہ ہوئی اسماء بنت امیس، بھابی بیوہ ہوئی اسماء بنت امیس، عدت مکمل ہوئی۔ حضرت علی نے مدینے سے نظر ماری، اسماء بنت امیس بیوہ بھابی واسطے رشتہ پسند آیا تو میرے ابو بکر دا آیا۔ اپنی بیوہ بھابی نہ نکاح ابو بکر دا کیتا ہے، جہدے وچوں محمد بن ابی بکر پیدا ہوئے۔ پھر ابو بکر گئے اس سے اسماء بنت امیس نہ نکاح میرے علی نے خود کیتا ہے۔ رشتہ داریاں تو ویکھو دوریاں تیریاں نے، جنہاں نال دشمنی ہوئے ناراضگی ہوئے انہاں نے انہیں رشتہ داریاں تو نہیں پائی تھی، بول دے نہیں۔ اللہ اکبر اللہ، اللہ سانو سارے صدیق دی عظمت اور نبی دے صحابہ دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخری بات سن لو، میرے نبی دی زندگی دے 2 سفر نے، کنے سفر نے؟ 2 سفر نے، تاریخی ویسے بڑے نے، ایک معراج دا تے ایک ہجرت دا۔ معراج دے سفر دا ساتھی جبریل بنیا تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنیا۔ ہن فرق سمجھے اج؟ معراج دے سفر دا ساتھی میرے نبی دے دروازے تے چل کے آیا تے آقا علیہ السلام نو حکم ہویا صدیق نے تواڈے گھر نہیں آنا، تساں آپ صدیق دے گھر جانا ہے۔ ہائے ہائے، فرق ویکھو نا۔ جبریل آندا ہے اللہ جی تواڈے نبی نو میں کندھیاں تے اٹھا کے لے آواں، جبریل دا 600 پارے، لیکن آواز آندی ہے او جبریل تو نبوت دا وزن نہیں چک سکدا، نبوت دا وزن چک سکدا ہے تے عائشہ دا باپ صدیق ہی چک سکدا ہے۔ اے ویکھ لے جڑا جبریل کو نہیں چکیا گیا، ابو بکر کندھیاں تے اٹھا کے نبی نو کتھے چڑھ گئے۔ دروازہ کھڑکایا، اندروں آواز کون؟ میں محمد صلی اللہ علیہ وسلم۔
حدیث کے الفاظ نے آقا اندر آؤ. اگلی گل بڑی کمال. آقا فرماندے نے ابو بکر تھوڑا جہا علیحدہ ہو، تیرے نال کوئی خاص گل کرنی. تے ابو بکر آندے نے محبوب جی ایتھے میرے بچیاں جی کر لو، مر جان گے تیرا راز اور نہیں کرن گے. پورا کرانا ہی نبی دا ہمراہ، پورا کرانا ہی. آقا حکم فرمایا اللہ نے کہا صدیق نو نال لے کے مکہ چھڈ کے چلے جاؤ. فرمایا سمانی یا رسول اللہ، اللہ دے رسول میرا نام لے کے کیا ہے؟ فرمایا ہاں صدیق تیرا نام لے کے کیا ہے. فبکا ابو بکر، ابو بکر اونچی اونچی روڑ لگ گئے، خوشی نہیں روڑ لگ پے. آقا حکم آڈر کر یار صدیق تیاری، ساڈی ازلا تو یاری، ہجرت دی منزل باری، ساڈی ازلا تو یاری. میری حاضر آقا جانے، جند جان کراں قربانے، میرے وس وچ نہیں انکاری، ساڈی ازلا تو یاری. میرے نبی دے پیراں دیاں تلیاں پھٹ گئیاں، پیر سج گئے. ابو بکر دیاں نگاہاں پیاں تے اکھاں چوں آنسو آ گئے. کی آندے نے کیوں سج گئے پیر نے تیرے، ہن کس لئی کندے میرے. اللہ ایتھے گھوڑے دے تھلیوں نہیں لنگدے. کیوں نہیں لنگدے پتہ جی؟ بولتے ہیں یہ اتنے حضرت حسین سوار ہوئے. ہجے تک ایڈا جھوٹ جے جویں بلی نو آکھو اٹھے. حضرت حسین کربلا دے میدان چ گھوڑے دے سوار ہو کے گئے ہی نہیں، وہ تو اٹھنی تے گئے نے. یہ بڑا وڈا جھوٹ جے، گپ جے بڑی وڈی، جڈا پسرور نے اس تو بھی وڈی گپ ہے. چلو من لینے تیری گل، گھوڑے دے سوار ہوئے. ہن جس دے تے نبی دا نواسا سوار ہویا، ظالما وہ عبادت کرنا، انہوں مربے کھوانا ہے، وہ اتنے نہیں بہندا تھلیوں نہیں لنگنا، تے جہدے کندھیاں دے نبی خود سوار ہویا انہوں گالاں کڈنا. وہ بولدے نہیں، جہدے کندھیاں دے نبی خود سوار ہوئے. اللہ اکبر کبیرہ. میری حاضر آقا جانے، جند جان کراں قربانے، میرے بس وچ نہیں انکاری، ساڈی ازلا تو یاری. کیوں سج گئے پیر نے تیرے، ہن کس لئی کندے میرے. تیری بن جاواں اسواری، ساڈی ازلا تو یاری. گارے سور دے اندر گود صدیق دیے سر مصطفیٰ دا. ذرا غور کریا جے توجہ میرے ول. گود صدیق دیے. حافظ ابن حجر مکی آندے نے ایویں لگدا سی یفتح القرآن و فر رحل، جویں ریل چ قرآن کھلیا. اللہ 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 اللہ. ابو بکر نو کالے ناگ نے ڈنگ ماریا. ادوں دے کالے نو بھی ابو بکر تے صدیق اور نبی کٹھے وارا نہیں سن کھاندے. اج دے کالے نو بھی ابو بکر تے نبی کٹھے وارا. او کالا ڈنگ ماردا سی ابو بکر دی ایڑی تے، اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے. ادھروں کالا ناگ ڈنگ مار رہا ہے، ادھروں نظراں نبی دے چہرے تے میرے صدیق دیاں ٹکیاں نے. تے آقا ستے نے تے صدیق ہلدے نہیں کہ نبی دی نیند خراب نہ ہو جائے. اکھاں چوں آنسو چہرہ مصطفیٰ تے ڈگے. آقا علیہ الصلوۃ والسلام نو ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے آنسو نبی دے چہرے تے ڈگے. آقا فرماندے نے یار صدیق کی ہویا ہی، اور منظر کیسا ہوئے گا جدو میرے پیغمبر کہندے ہون گے یار صدیق کی ہویا. اور پوری کائنات چن ول تک دیے تے پوری کائنات دا چن میرے صدیق ول تک رہا ہے. اللہ اللہ اللہ. یار کی ہویا تے ابو بکر کی آندے نے ہر مشکل سر تے چاساں، میں لگیاں توڑ نباساں، میں صدقے لکھ لکھ واری، ساڈی ازلاں تو یاری. اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ. گل بڑی با کمال ہے. کی پسروری کرے بیانے، پیا دسدا خود قرآن، صدیق دی کار گزاری.
آئیے ذرا غور کیجئے، ایک اور اہل دل اٹھیا انہیں کمال کر دیتی، آندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں، ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں در رفیق تک نظر ونج دربار دا ستا کول وکھیندا ہاں۔ گل بڑی با کمال جے، رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا، ہوسی کول محل دلدار دا دوری مول نسیندا ہاں۔ اللہ اللہ قیامت نو ابو بکر آن گے، اللہ کی کہن گے نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو، کیوں ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہیندا ہاں۔ اللہ اکبر کبیرہ، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اور یارو حق میرے آقا لے کے آئے، تصدیق کرنے واسطے اللہ نے میرے صدیق نو بھیجے۔ جدو معراج تو واپس آ رہے سن نا تے چوتھے آسمان تے جبریل نو کہن لگے آقا اور جبریل سیر تے کرا گیا، میری تصدیق کون کرے گا؟ چوتھے آسمان تے جبریل نے کیا تھوڑی تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی۔ اور آقا نے فرمایا سی ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھیا ہے، قیامت تک جنہیں مسلمان ہون گے تینوں برابر دا ثواب ملتا رہے گا۔ ابو بکر وہ شخصیت رضی اللہ تعالی جنہیں نیکی دی ابتدا کی تھی ہے نا، نیکی وہ نیکی جب تک لوگ کرتے رہیں گے انہوں برابر دا ثواب مل۔ اللہ اکبر۔ اور آقا علیہ السلام حضرت عمر نے فرمایا سی کہ پوری کائنات دا ایمان ایک پلڑے چ، میرے صدیق دا ایمان ایک پلڑے چ، پوری دنیا دا ایمان مل کے بھی میرے صدیق دے ایمان دا مقابلہ نہیں کر سکتا۔ اور ظالمو شرم نہیں چاہتی ابو بکر دے ایمان تے شک کرنے کی، حیا نہیں ہوتی؟ صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، باہر قوم بے درک سب نے مالو زر دیا، کسی نے سلسلہ دیا، کسی نے نصف گر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، خدا کے نام کے سوا جو کچھ تھا لا کے در دیا۔ صدیق یارو یاور محبوب کردگار، صدیق ہی سے ہے رسم محبت استوار، صدیق جب تک کسی دل میں نہ آئیں گے اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار، صدیق ہی خود ذات خدا نے کہا، صدیق ہی مصطفیٰ نے کہا، صدیق ہی علی المرتضیٰ نے کہا۔ لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔